غزوہ خندق واسطے خندق کھودی جا رہی سی اور احادیث دے اندر آندا ہے صحابہ کہندے نے سرکار بھی ساڈے نال مل کے تے خندق کھود رہے نے اور مٹی جسم اطہر تے اتنی پہ گئی ہے کہ سرکار دے ہاتھ دا چمڑا نظر نہیں آندا، گرد گرد جسم ہو گیا، لیکن آقا غلامہ نال مل کے تے خندق پہ کھود دے نے۔ یہ آج جو ساڈے رواج بن گئے نے نا کہ بندہ 4 دن ہوندا نہیں پیری کیتے ہیں تے گدی نشین ہویاں تے آکڑ تے تکبر آ جاندے نے، پتہ نہیں کس وجہ تو آ جاندے نے، جب تک کوئی آلہ صوفہ نہ ہوئے۔ ہون تے بعض ایسے جاہل بندے پیش پہ گئے نے، تاریخ لین جاؤ تے کہندے نے نہیں میں پیسہ نہیں لواں گا تواڈے کولو، 1 لاکھ روپے دی تساں ایڈورٹائزمنٹ کرنی ہے تے میں تواڈے گراں دے جدوں قریب آواں تے 10 گڈیاں میرے اگے ہون تے 10 پیچھے ہون تے پھر میں آواں گا تے داڑھی بھی کونی تے دولہ بھی بنیا تے طرح طرح دیاں بدتمیزیاں نے جو حالات طبقہ ساڑھے سر پہ گیا ہے اور دین دا بیڑا غرق کر کے رکھ دیتا ہے۔ دفعتاً یوں فضا بدلی زمانے کی کہ جرت جاہلوں کو ہو گئی ممبر پہ آنے کی۔ میں کشمیر گیا تے اتھے دسن جناب اتھے ایک بہت بڑا ولی ہے، کی ولایت یودی نہ نماز پڑھدا ہے نہ روزے رکھدا ہے، رمضان بھی سرے عام کھاندا پھردا ہے، ولایت کی ہے جی انہیں کٹے وچوں دودھ کڈے۔ میں آکھیا کٹے وچوں جڑا دودھ کڈیا سی پیتا تیرے پیو سی؟ ظاہر کٹے وچوں اگر دودھ کڈیا ہے تے مقام تے ایک ہی ہے جتھوں نکلے گا، او دے تھن تے ہیں کوئی نہ۔ او خدا دیو بندیو انہوں استدراج کیا جاندہ ہے، انہوں کرامت نہیں کیا جاندہ۔ کٹیاں چو دودھ کدنا ایدہ نا کرامت نہیں، ڈاکوانو ولی بنا دینا ایدہ نا کرامت ہے، اور راہ پولیانو مدینے والے دا غلام بنا دینا ایدہ نا کرامت ہے۔ لیکن جیڑا کوئی چند شعبدے بازیاں کر لوی اسی کرنے ہیں تو آقا کریم دا ایک طریقہ نہیں سی۔ صحاباز بندے جدوں پہلی دفعہ ملن آندے سن تو صرف نبی پاک دے چہرے دے جمال اور انوار و تجلیات دی وجہ تو پہچان دے سن اے اللہ دے نبی نے، ورنہ حضور واسطے کوئی سپیشل مسند نہیں سی بچائی جاندی۔ میں ایک واقعہ پڑھیا، ایک بزرگ نے اپنے مرید نو خلافت دیتی تو بڑا او دا شورا ہو گیا، ہر بندہ او دے کولو راضی۔ پیر صاحب نو پتہ چلیا تو آپ نے بلا کے فرمایا سنے ہیں ہر بندہ تیرے کولو راضی ہے؟ انہیں کیا جی ہر بندہ بڑا ادب کردہ ہے تے بڑی، آپ نے فرمایا خلافت واپس دے دے، خلافت واپس لے لئی۔ انہیں کیا حضرت وجہ کی ہے؟ فرمایا جیڑا ہر بندہ تیرے کولو راضی ہے نا ادھا مطلب ہے تو کلمۃ الحق کہنا چھوڑ دیتا ہے، حق بات کہنی چھوڑ دیتی ہے۔ بندہ حق بات کہے تے پھر سارے دے کولو راضی ہوں، یہ ہو ہی نہیں سکتا۔ تو آج مزاج بدل گئے نے، امیر مرید آوے تے پاویں شرابی یہ پیران نال اندر بہ کے مرغے پاڑے گا، تے غریب آ گیا جدے کول نظرانے دے پیسے کوئی نہیں، انہوں بس اتنا کیا جاندہ ہے باویران دی قبر تے بہ کے 100 دفعہ کل شریف پڑھ لے۔ یہ مزاج بدل گئے نے ساڑے۔ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ دا مرید سی ایک پنڈ دا چودھری، ملن واسطے چلیا تو اپنا کمی نال لے کے چلیا، تو کمی نو کہندہ ہے بس ساری زندگی تو میری جتیاں بہ کے کھادا ہے تے میں پلنگ تے بہ کے کھادا ہے، تیرا میرا جوڑ تے کوئی نہیں، میں چودھری تو کمی۔ تے پیر اور لجپال نے ایک دسترخوان تے بٹھان دے نے، ہونی میری گل یاد رکھی میرے نال نہ بمی، 5-7 بندے چھوڑ کے بمی۔ جناب خیر ہے میں بالکل حکم تے عمل ہو سی۔ اتھے گئے تے پیران دی عادت سی بندے پکڑ کے بٹھان دے سن، انہاں کمی نو پکڑ کے چودھری نال بٹھا دیتا۔ تے چودھری صاحب ان منہ تے بول کوئی نہیں سکتے، تے ذرا ڈنگی آنکھ نال ویکھیا با گھر جا کے تیری خبر لینا ہے۔ تے انہیں جناب روٹی چکی تے پلیٹ سالن دی لے کے نا تے پراں ہو کے بہ گیا۔ تے پیراں آکھیا تو پراں کیوں چلا گیا ہے؟ تے کمی کہندا حضرت میں اصل کمی ہاں، ساری زندگی جتیاں بہ کے کھادا ہے میرے مالک نے چودھری نے، تو میں انہاں دا کمی انہاں نال کھاندا اچھا نہیں لگدا۔ میاں شیر محمد نے اپنی روٹی چکی تے پلیٹ سالن دی چکی تے اودے کول آ کے بہ کے کہندے نے تو چودھری دا کمی میں رسول دا کمی، چل کمی رل کے کھا دے۔ اللہ اکبر۔ تو سرکار دا مزاج ایسی کہ غلامہ نال ہاتھ بٹانا ہے۔ اگر کسی جگہ تے جاندے سن لشکر وچ تو ڈیوٹیاں ہوندیاں سن، تو لکڑیاں جمع کر، تو گوشت بنا، تو روٹیاں پکانیاں نے، تو آٹا گن۔ تے آقا تسی فرمایا میں پھر اگ جلانا ہے، یا تسی اگ جلاؤ تے میں لکڑیاں لے کے آنا ہے۔
یا تسی پانی لے آؤ تو میں آٹا گن دینا ہے، یعنی ایک کام اپنے ذمہ لیندے سن۔ تو خندق کھودی جا رہی سی، حضور نے بھی خندق کھودن دا وچ اپنے آپ کو شامل کر لیا۔ 10 بندیاں دے ذمہ مختصر جہا حصہ آ گیا، تسا کھودنا ہے۔ خندق کھودی گئی تو ایک جگہ تے چٹان آ گئی، ٹوٹ نہیں رہی سی۔ صحابہ کے کہندے نے یا رسول اللہ اسی 1500 بندے زور لا بیٹھے ہیں، چٹان بڑی سخت ٹوٹ دی نہیں پئی، اتنی پیڑی چٹان آج تک کدی ویکھی نہیں۔ حضور نے فرمایا کدال مینوں دیو۔ ایک صحابی بھی نہیں آکھے آقا اسی 1500 زور لا بیٹھے ہیں، تسی ساڈی طرح اسی تہاڈی طرح، جد 1500 بندیاں دی سٹاں نال نہیں ٹوٹیا تے تسی کی کر لو گے؟ ایک بندے بھی یہ گل نہیں کیتی، کدال ہاتھ بھی دے دیتی۔ انہاں نوں پتہ سی اے انگلی ہلاوے تے چن ٹوٹ جاندا ہے تے چٹان کی مانا رکھ دی۔ سرکار نے کدال پکڑ کے اتے مارن واسطے ہاتھ چکے نا، بندہ اس طرح ہاتھ چکدا ہے نا کھڑا ہو کے تے قمیض ذرا اونچی ہو جاندی ہے۔ حضرت جابر کہندے نے میرے ذہن وچ آیا وجہ اللہ دا چہرہ بھی ویکھیا ہے، ید اللہ دے ہاتھ بھی ویکھے نے، علم نشرح دا سینہ بھی ویکھے ہے، واللیل دیاں زلفاں بھی دیکھیاں، حامیم دے کنڈل بھی ویکھے۔ آج ایک قمیض اتی ہوئی ہے، میں سرکار دا پیٹ نہ دیکھا؟ کہندے نے میں زمین تے لیٹ گیا، میں پیٹ ویکھیا تے صحیح پر چیخ نکل گئی۔ حضور دے پیٹ تے 2 پتھر بندے ہوئے سن۔ اس دور بھی جدوں فاقے ہوندے سن، کھان واسطے ملدا نہیں سی تو کم کرنا پیندا سی تے لوگ پتھر ایک بن لیندے سن، اس نال کمر ذرا مضبوط ہو جاندی سی تاکہ کم وچ رکاوٹ نہ آوے، بھوک بہانا نہ بنے۔ تے کئی صحابیاں نے ایک پتھر بنیا سی، حضور نے 2 بننے سن۔ غلاموں فکر نہ کریو، نبی بھی کئی دنوں دا فاقے تھے۔ اعلی حضرت کہندے نے مالک کونین ہے، گو پاس کچھ رکھتے نہیں، 2 جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں۔ جابر کہندے نے میں ویکھیا تے میں دوڑ لگا دیتی گھر، بیوی نو جا کے کہندے نے گھر کوئی شے ہے؟ حضور نے 2 پتھر بندے نے، کئی دنوں دا فاقہ ہے، میرا دل کردہ ہے حضور دی دعوت کریے۔ بیوی نے آکھیا اور تے کچھ نہیں، غریبی دے ڈیرے نے، پر جدا دودھ بچے پیندے نے وہ بکری ذبح کرو، حضور تو جان بھی قربان، تھوڑے جے جو پے نے میں پیس کے آٹا بنانی ہاں تے دعوت کر لیندے۔ ایک واری بھی بیوی نے نہیں آکھیا با پہلے جا کے پوچھو تے صحیح غریب دے گھر آن گے کہ نہیں آن گے، لیکن حضور دی سنت دا پتہ سی، انہاں نوں غریب دی امیر دی کسے دی بھی دعوت رد نہیں سن کر دے۔ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے اس غلام نے بکری ذبح کی تھی۔ جابر دے 2 بچے سن، ایک 7 سال دا، ایک 9 سال دا، یا ایک 9 سال دا اور ایک 11 سال دا، دونوں روایتاں مل دیا نے۔ بڑا بیٹا گھر سی اور چھوٹا باہر گیا سی۔ جابر نے بکری ذبح کی تھی، وہ بکری نو ذبح ہوندا دیکھ رہا سی اور پہلی واری انہیں جانور ذبح ہوندا ویکھیا۔ جابر نے گوشت بڑھا کے بیوی نو دیتا، میں جا کے سرکار نو دعوت دیا ہاں۔ بیوی کہندی ہے جابر میری گل سن، میں سنیا 1500 بندہ حضور دے نال ہے تے ساڈے گھر جو تیاری ہے وہ صرف 5-7 بندیاں دی ہے، 2 اسی آپ ہاں، بچے نے 2 ساڈے تے 5-7 بندے اور آ جان گے، بس اتنی چھوٹی جی بکری سی۔ حضور دے کن مبارک وچ جا کے ہولی جی آکھی آقا 2-4 غلام لے کے آنا، ساڈی دعوت قبول کرو، برکت بھی ہو جائے گی، حضور آن گے، دعوت بھی ہو جائے گی۔ جابر چل پہ دعوت دین واسطے، حضور دے کول پہنچے، یا رسول اللہ جی میں ابو ایوب انصاری دے گھر نو رحمتاں نال نوازیا سی، اج میرے گھر بھی کدی دعوت قبول کرو۔ فرمایا ٹھیک ہے۔ حضور 2-4 غلام لے کے آنا، فرمایا ٹھیک ہے۔ اولی جیا گل کر کے پراں ہٹے تے کن وچ آواز آئی، حضور نے فرمایا بلال جی لجپال، فرمایا لشکر وچ منادی کر دے شام دا کھانا جابر دے گھر ہے۔ صحابی سی نا، اس دے بر وزن کوئی ہور ہوندا تے کہندا رہن دیو جی، میں 5 بندے آکھے نے، تساں 1495 بندہ مفدت تیار کر لیا، تے بہرحال ٹھیک ہے ہن دیکھی جائے گی، تو واپس چل پے۔ اس دوران جابر دے گھر ایک حادثہ ہو گیا۔ چھوٹا بیٹا جدوں گھر آیا، انہیں قلعہ خالی ویکھیا، پوچھدا ہے بکری کدھر ہے؟ بھائی نے آکھیا ابے نے ذبح کر دیتی ہے، انہیں بھی ذبح ہوندی نہیں سی ویکھی۔ وہ پوچھدا ہے بکری ذبح کنج ہوندی ہے؟ بھائی کہندا تینوں دساں؟ انہیں کہا دس۔
چھپ کے تے چھری لے کے تے بھائی نو مکان دی چھت تے لے گیا اور کھیل کھیل وچ دسن لگا بچے کوئی لڑائی والا سین ویکھن تے پھر ڈنڈے پکڑ کے لڑائی کر دینے چند سال پہلے اخبار وچ آیا سی میں خود پڑھیا سی کہ بچیاں نے کوئی ایسا سین کسی ڈرامے دا ویکھیا سی چور اور سپاہی والا تو گھر باپ دا پستول پیا سی تے او ایک نے چک کے کیا انہوں نے پستول چلایا پستول لوڈ سی بچے نو پتہ نہیں سی گولی چلی اور بھائی مر گیا یعنی اس قسم دے واقعات ہوندے رہندے نے کھیل کھیل وچ بہت سارے نقصان ہو جاندے نے انہوں پتہ نہیں سی بچہ سی انجام تو بے خبر سی بچہ تے انگارے نو بھی بڑی سونی شے سمجھ کے پکڑن دی کوشش کر دے انہیں لٹا کے نا چھت ہوتے آکھیا انج ابے نے چھری پھیری ہے تار سی تیز بچہ انجام تو بے خبر سی گلا کٹ گیا چیخ نکلی بچے دی جابر دی بیوی دوڑ کے اتے آئی تے خون وچ لت پت بچہ تڑفدا پیا آخری ساہ نے وڈے نے ویکھیا ماں مارے گی انہیں مکان تو نیچے چھالانگ لگائی گریا پتھر تے سر لگا وہ گر کے مر گیا چھوٹا اوپر ذبح ہو کے مر گیا دو ہی بچے نے دوویں دنیا چھوڑ گئے بچیاں دیاں لاشاں چکیاں کمرے وچ آ کے رکھیاں اوپر چادر پائی جابر دی بیوی اپنے آپ نو کہندی ہے خبردار اج بچیاں دا رونا رون نہ بہ جاویں تینوں پتہ ہے نا اج نبیاں دا سردار ساڈا مہمان بنن لگا ہے حضور دی دعوت پہلے کران گے بچیاں دا رونا بعد رونا گے جابر دعوت دے کے گھر آئے بیوی نے نہیں دسیا بچیاں نال کی ہویا ہے انہیں حضور دے سامنے بہنا ہے اگر اکھ وچ آنسو ہوئے نا تے سرکار دی دعوت دا مزہ خراب ہو جائے گا حضور جدوں چلے جان گے پھر دساں گی اور فوراً کفن دفن دا انتظام کر لواں گے شام دا وقت قریب آ گیا سرکار جابر دے گھر چل پے ہر صحابی نو پتہ ہے اج کملی والے جابر دے مہمان بنے نے میرا دل پیا کہندا ہے ہر صحابی اپنے دل دیاں تاراں ملا کے کہہ رہا ہوے گا سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغ یا رسول اللہ میرے گھر میں بھی ہو جائے چراغ یا حضور دے صحابہ آگے جابر دے گھر ڈیرا لگ گیا 1500 بندہ جمع ہو گیا میلے دے سما بن گیا جابر دے ہمسائے ایک یہودن عورت رہندی سی دوڑ کے آئی جابر دی بیوی کو لو پوچھ دی اے لشکر کیوں آیا ہے فرمایا دعوت کیتی ہے انہیں آکھیا ایڈے لشکر واسطے دیگاں کتھے نہیں ایک چھوٹی جی کٹوی وچ ہانڈی پہ پکدی سی تے پرات وچ آٹا گدا سی فرمایا اے سالن تے اے آٹا ہے وہ کدی آٹا تے سالن ویکھے کدی لشکر ویکھے شاعر اسلام حفیظ جلندری کہندا ہے انہیں جابر دی بیوی نو ویکھ کے آکھیا تمہارے گھر میں تو ہے بس یہی 2-4 کا کھانا کہاں سے آئے گا اس لشکر جرار کا کھانا جابر دی بیوی ہنس کے کہن دیئے اور تو یہودہ نے تینوں کی پتہ ہے ہمارے مصطفیٰ کے سر پہ تو اللہ کا سایہ ہے وہی ان کو کھلائے گا جو ان کو ساتھ لایا ہے جیڑا لے کے آیا انتظام بھی کرے گا علامہ تھانوی نے لکھے ہے امام سیوطی نے لکھے ہے امام یوسف بن اسماعیل نبانی نے لکھے ہے علماء علامہ رہاوی نے لکھے ہے بے شمار علماء نے اپنی کتابیں لکھے ہے حضور تشریف لے آئے جابر دی بیوی نو فرماندے نے تیے ٹانگ ہانڈی تو ذرا ڈھکنا ہٹا انہاں ڈھکنا ہٹایا حضور اوپر چکے فباسا کافی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور نے ہانڈی وچ تھک مبارک سوٹی کی سوٹی تھک مبارک لعاب دان فرمایا ذرا مکس کر انہیں مکس کیتا فرمایا انہیں جاتی نہ پانی سالن پائی جان حضور پیچھے ہٹے تے وہ جلدی نال پرات تو کپڑا ہٹا کے سونے اللہ دی قسم آٹا بھی تھوڑا ہے حضور نے آٹے وچ بھی لب سٹی فرمایا مکی دے انہیں مکی دیتی فرمایا انہیں کپڑا پا دے کپڑا چامی نہیں ہاتھ پا پیڑے بناتے روٹیاں پکائی جا علماء ساڑھے زندگیاں گزار گئے اس بات وچ کہ نبی ساڑھی طرح نہیں اسی نبی دی طرح نہیں ہون بھی کئی بے وقوف کہندے نے نہیں جی نبی ساڑھی مثل تے اسی نبی دی مثل ہون دلیلاں تو گل اگے لگ گئی ہے
ਜਿਹੜਾ ਮੌਲਵੀ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਸਮਝਿਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਨਾਨੀ ਕੋਲੋਂ ਜ਼ਰੂਰ ਸਮਝੇਗਾ। ਕੱਲ ਜਦੋਂ ਜ਼ਨਾਨੀ ਹਾਂਡੀ ਪਕਾ ਰਹੀ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਸਿਰਫ ਜਿਹੜਾ ਨਬੀ ਨੂੰ ਬਸ਼ਰ ਆਪਣੀ ਤਰ੍ਹਾਂ ਸਮਝਦਾ ਹੈ ਉਹ ਇਤਨਾ ਆਖੇ ਬਾ ਭਲੀ ਹੈ ਜ਼ਰਾ ਹਟ ਮੈਂ ਹਾਂਡੀ ਥੁਕਣਾ ਹੈ, ਉਹ ਮਿਸਾਲੇ ਦਾ ਭਰਿਆ ਚਮਚਾ ਫੈਸਲਾ ਕਰੇਗਾ ਤੂੰ ਨਬੀ ਦੀ ਮਿਸਲ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਤੈਨੂੰ ਜ਼ਨਾਨੀ ਨਹੀਂ ਥੁਕਣ ਦੇਂਦੀ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੂਰਾ ਜਗ ਦਾਵਤਾ ਦੇਂਦਾ ਹੈ ਆਕਾ ਤਬਰਕ ਇੱਥੇ ਵੀ ਹੋ ਜਾਏ ਤਬਰਕ ਇੱਥੇ ਵੀ ਹੋ ਜਾਏ। ਖਾਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ। ਹਜ਼ੂਰ ਦੀ ਸੁन्नत ऐसी गुलामां नूं पहले खिलाते सन, 10-10 दियां टोलियां खाण लग पईयां। जदों सारे खा बैठे तो जाबर ने सरकार दे सामने आके खाना रखिया। वो माली नहीं होंदा जेड़े बाग दे बूटे ना जाने, वो नबी कादा जेड़ा उम्मती दी खबर ना रखे। हजूर ने फरमाया जाबर जी आका, ओ यार कोई मेरी आदत बन गई है, मैं जदों भी रोटी खाना है ना तो झोली च एक पासे हसन होंदा है एक पासे हुसैन होंदा है। अज फातिमा दे पुत्र कोई नहीं, जरा बुला अपने पुत्रा नूं, मैं झोली च बिठा के खाना खिलावांगा। जाबर हसदे हसदे बीवी को आए, मेरा मुकद्दर अज अर्श ते पहुंचन लगा, मेरे बच्चे नबी दी झोली च बैठणगे, बच्चे किथे ने? बीवी कहती है बच्चे खेलते बाहर निकल गए सन, अजी आए नहीं, तुसी अर्ज करो खाना खाओ। जाबर ने गली देखी, बच्चे नजर ना आए, अर्ज करते ने आका खाना खाओ। बच्चे दूर चले गए ने खेलते। फरमाया मैनू कोई बहुती भुख नहीं, तू जा बच्चे तलाश करके ले आ। जाबर बीवी नू कहंदे ने हुजूर बच्चियां दा इंतजार कर रहे ने, तू 10 बच्चे किधर गए ने, मैं लैके आना है। हुजूर खाना ही नहीं खान गए ते बीवी उठ के ते हाथ पकड़ के अंदर कमरे च लैके हाथ जोड़ के कहंदी ये हौसले नाल मेरी गल सुनियो ते उच्चा बोलियो नहीं, बच्चे किधरे नहीं गए, ए लाशां उन्हां दियां पईयां ने, बड़े ने छोटे नू ज़िबा कीता है ते खुद छालांग लगा के नीचे गिर के मर गया है, मैं दसिया नहीं कि हुजूर दी दावत खराब ना होवे। जाबर ने आखिया भलीए लोके ओ तू मैनू दस देंदी, तू औरत होके इतना सबर कीता है, मैं ते मर्द सां, नाले सच दस वो जेड़ा अंदर कमरे च बैठा है उते दिलां दे राज जानदा है, ये बात उन्होंने पता नहीं होगी, हुजूर नूं दसना पवेगा। अर्ज करदे ने आका तुसी खाना खाओ, बच्चे बहुते दूर ने, उन्हां दा आना नामुमकिन है। फरमाया क्यों? आका उन्हां दियां लाशां अंदर पईयां ने, मेरे नबी खड़े हो गए। फरमाया जाबर अगर तू उम्मती है ते मैं तेरा नबी हां, अगर तू वफादार है मैं भी बड़ा लजपाला। हुण बच्चे झोली च बैठणगे ते मुहम्मद खाना खाएगा। हुण दो रवायत ने, नारा जदों भी लगाओ कोशिश करो जज्बात अपनी जगह ते, लेकिन तरतीब वाल। नारा तकबीर, क्योंकि बाज़ दफा जज्बात भी कम कर दिता जाता है, लेकिन जदों एतराज होंदे ने फिर जवाब मौलियां नूं देने पै जांदे ने। तो तरतीब वाल अपने जज्बात नूं होश दे मातहत रखो, और सब तो पहले अल्लाह दी वहदानियत दा नारा, फिर सरकार दी रिसालत दा नारा, ये दो नारे लग जान फिर अपने रांझे जिवें मर्जी राजी करते रहो, जेड़ा मर्जी लाओ नारा। हुजूर दो रवायतां ने, एक रवायत वे हुजूर खुद कमरे च तशरीफ लै गए, दूसरी रवायत अल्लामा रिहावी ने लिखी है, हुजूर ने फरमाया जाबर जा बच्चियां नूं कह तुहानूं अल्लाह दा नबी पिया बुलांदा है। चाहे जाबर खुद जाके आखे या नबी पाक गए, क्योंकि नबी दी शान ही है वे ओ सुकियां खजूरा उगा जानदा है, ओ पत्थरां थी कलमे पढ़ा जानदा है, ओ गुंगियां थी गल्ला करा जानदा है, ओ चन नूं भी थल्ले बुला जानदा है। बच्चे आ गए, मेरे आका करीम ने झोली च बिठा लिया, एक नवाला जाबर दे निक्के पुत्र नूं देंदे ने, एक वड्डे नूं देंदे ने, एक खुद लैंदे ने। मेरी अली शाह दी रूह किधरे फिरदी सी, ए मंजर वेखिया ते पुकार के आखिया जोड़ा लाला दा ए लड़ लगया दिल दी पालन होंदा कम लगे पाला दा। जदों रोटी खा बैठे तो बच्चे कहते ने सोने एक बकरी सी जिदा दुध पींदे सा, तुहाडे नां तो कुर्बान हो गई, सानू जिंदगी देने वाले आ, बकरी भी जिंदा कर लवोगे। हुजूर ने नहीं फरमाया बा बोटियां ते सारे असी खा बैठे।
حضور نے فرمایا ہڈیاں دسترخوان تے رکھ دیو. دسترخوان تے ہڈیاں گئیاں. نبی پاک نے دستے رحمت اٹھایا, ایک پاسے ہڈی تے رکھیا, ہاتھ پھیر دے جاندے نے تے بکری بن دی جاندی ہے. نبی نے ہاتھ چکیا تے بکری بھی میں کر دی اٹھ بیٹھ.